اسلام خیر پر اٹھانے والی محتمم مدرسہ سیدنا صدیق اکبر حضرت مولانا محمد صدیق صاحب طارق ذرا تسا نعرے دا جواب دو. نعرہ تکبیر. زور دا نعرہ مارو تاکہ بازار والوں کو پتہ لگے کہ مجمع موجود ہے. نعرہ تکبیر. شان رسالت، عظمت صحابہ، عظمت اہل بیت، عظمت قرآن، عظمت علماء اہل سنت. نعرہ تکبیر. حضرت مولانا محمد صدیق صاحب طارق. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آلہ وأصحابہ أجمعین. ونشهد أن لا إله إلا الله وحده الله وحده لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا ومولانا ونبينا محمدا عبده ورسوله أرسله الله إلى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والطيبات للطيبين والطيبون للطيبات. وقال النبي صلى الله عليه وسلم النکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، تو پھر گلے میں ڈال لو ہار محمد کی غلامی کا.
عبادت برکت اور سعادت حاصل کرن دی نیت نال نماز والا درود شریف بآواز بلند تلاوت فرما لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ محترم دوستو، بزرگو، علماء کرام، اور طلباء کرام، اے مبارک مجلس محفل تقریب سعید ہے، سنت نکاح والی، جس دے اندر میں اور تساں شریک ہیں۔ دعا فرماو اللہ تبارک و تعالی این مجلس کو قبول فرمائندے ہویاں، قرآن و سنت والی زندگی اللہ عطا فرماتے، آپ سارا کو جنت داخلہ عطا فرماوے، آمین آکھو جا۔ برخوردار محترم صاحبزادہ مولانا محمد فاروق صاحب سرپرستی فرمائندے پہن، اللہ تعالیٰ علم و عمر دے اندر برکت عطا فرماوے، آمین آکھو جا۔ اصل بیان، اصل خطاب انشاءاللہ العزیز پیر طریقت رہبر شریعت مقرر شعلہ نواب اسیر ناموس صحابہ مرکزی رہنما آل سنت والجماعت حضرت مولانا محمد عالم طارق صاحب دامت برکاتہم العالیہ دا ہونے انشاءاللہ زیارت بھی کرے سوں تے نال انہاں دی زبان دے وچوں قرآن نبی دا فرمان بھی سن سوں۔ اللہ تعالیٰ بزرگاں دی حفاظت فرماوے، اور نال دے نال عمدۃ القرآ قومی ایوارڈ یافتہ حضرت مولانا قاری عبد الماجد صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرمائیں، انشاءاللہ العزیز میرے تو بعد انہاں دیاں نظمہ لاتا حسن۔ انشاءاللہ قرآن دی تلاوت سن سوں اور نظمہ ناتا بھی سن سوں قاری صاحب گلوں۔ ماشاءاللہ قاری صاحب جڑے لے بیان اپنی زبان دے نال قرآن پڑھ دین وجدانی کیفیت دے نال سامعین سنن والا کوئی ایویں محسوس ہوندا ہے جی میں اکھیں دے اندر قرآن دا نورو آندا پیا ہوئے، دل دے اندر محمد دے قرآن دا سرور آندا پیا ہوئے۔ اور اسے مدرسے دے فیض یافتہ ہیں، اللہ تعالیٰ اس مدرسے کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائیں دے ہویاں تا قیامت آباد فرماوے، آمین آکھو جا۔ انشاءاللہ العزیز مرکزی رہنما اہل سنت والجماعت ساڑھے محسن مشفق حضرت مولانا علامہ عبدالغنی صاحب بھی تشریف فرمائیں، انشاءاللہ العزیز او بھی بیان سنوے سن۔ برادر مکرم، برادر صغیر حضرت مولانا عبدالرزاق صاحب تو آپ کو مقصد رسیں دے پہ ہن اور ساری تفصیل تو آپ کو دسا چھوڑیے کہ محترم
الحاج نور محمد صاحب ماما صاحب انہاں دے بیٹے دی شادی آئی ہی شادی دی خوشی دے وچ انہاں نے اے سوچا ہے جتھے برادری آوے میرے بیٹے دی شادی دے اندر اتھے قرآن بھی آونے مدینے والے مصطفیٰ دا فرمان بھی آونے حضرت مولانا قاری عبداللطیف صاحب چھوٹے جا ہوندیا سے ہی مسجد دے وچ واز بیان فرمانے ہیں استاد محترم حضرت مولانا محمد احمد صاحب مدنی عرف مولانا محمد عبداللہ صاحب سالانہ جلسے تے سدینے ہیں اکثر لو چار لفظوں تو بعد کھنگ دے ہیں قاری عبداللطیف صاحب سرائکی دے بہت وڈے خطیب ہیں کہروڑ پکا دے وہ فرمائیں دے رہن دے ہیں کہ جس بندے نے علماء کو صلاۃ قراء کو صلاۃ نعت خانہ کو صلاۃ اپنی شادی کو زینت بخشیے فرمائے ایویں سمجھو جی میں اس بندے نے خدا اور مدینے والے مصطفیٰ کو اپنی شادی دے اندر شریک کر لیا ہوئے کیونکہ قرآن حدیث بیان ہوندہ ہے دعا ہے اللہ تبارک و تعالی این جوڑے کو آپس دے اندر اتفاق اور اتحاد والی زندگی عطا فرمائیں دے ہویاں پھل پھل لا چھوڑے آمین آکھو چاہوں بیانات دیا محفلان دا ایک مزاج ہے اگر اس مزاج دے مطابق محفل ہوئے تا ول زیادہ مزہ آندہ ہے دنیا دیا جتنیاں محفلہ ہیں خوشیاں ہیں انہاں دا ایک مزاج ہے مثال دے طور تے ایک سیاسی جلسہ ہے ان سیاسی جلسے دا ایک مزاج ہے نعرے ہوئے تاڑیاں ہوئے شور و کھل ہوئے انہاں چیزاں دے نال او سیاسی جلدہ سمجھ دن کے اے پھب گئی ہے اگر خاموشی ہوئے سمجھ دن جلسے دی چس نہیں آئی سیاسی جلسے دی اسے طریقے دے نال مروجہ شادی ہے جڑی عام لوگ غیر شادی کرینن غیر شرعی شادی کرینن اس شادی دے ایک مزاج انہوں نے بنایا ہوئے جو شادی اتنے تک نہیں ہوندی جل تک ڈھول نہ ہوئے ڈھمکا نہ ہوئے بین نہ ہوئے اور تماشا تاڑی نہ ہوئے نچن ٹپن ڈانس نہ ہوئے آدھن وہ شادی نہیں پھوک دی میں آدھا رہنا کہ او دین قرآن ایمان نبی سونے دی شان عظمت صحابہ تقدس اہل بیت اور مقام اولیاء دے جلسے بھی اتنے تک نہیں پھب دے جب تک انہاں دے ویچ سنن والیاں دے زبان تے اللہ دا ذکر نہ ہوئے تماشا تاڑی اے شادی والی محفل دی زینت دنیا والے ہی میں سمجھ دیں حالانکہ ہے لعنت اور تاڑی شور غل سیاسی جلسے دی زینت اور سبحان اللہ قرآن ایمان نبی محمد مصطفیٰ والی جلسے دی زینت آنکھو جا سبحان اللہ اور سبحان اللہ عام جملہ نہیں میں اہدہ رہنا آنکھ دینال علماء دی کرو زیارت ثوابے کنا دینال سنو بیان قرآن ثوابے اور زبان بند نہ رہے زبان دینال کرو عرش والے اللہ اپنے خالق مالک دا ذکر سبحان اللہ آکھتے تاکہ زبان خالی نہ رہے الہ العالمین نے فضائل ذکر تے رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کو حکم فرمایا جاؤ شہر مدینے دے اندر مسجد نبی دے ریاض الجنت حصے دے اندر رکھے بچے ہوئے جنتی ممبر دے تشریف فرما ہو ونیو اپنی زبان ختم نبوت دے نال فضائل ذکر تے اعلان بھی مصطفیٰ کرے بیان بھی محمد مصطفیٰ فرماوے حالانکہ اصول ہی وہ ہے ضابطہ اور قانون ہی وہ ہے
کہ مقرر واز کرے اس دا اعلان کرن والا سٹیج سیکٹری ہوندے، خطیب بیان کرے ان دا اعلان کرن والا کوئی رضاکار ہوندے، اگر کوئی لیڈر بیان کرے اس دا اعلان کرن والا کوئی کارکن ہوندے، استاد بیان کرے اعلان کرن والا شاگرد ہوندے، مرشد بیان کرے اعلان کرن والا مرید ہوندے، لیکن اللہ نے حضور علیہ السلام کو فرمایا کہ اعلان بھی محمد کرے، بیان بھی میرا محمد آپ کرے۔ سبحان اللہ۔ امام الانبیاء علیہ السلام نے اعلان فرمایا، صحابہ جمع ہوئے، میں آدھا صحابہ کرام مسجد نبی دے اندر جمع نہیں ہوئے، ریاض الجنت دے اندر جمع ہوئے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ اتھو دیا نمازہ نفلہ نصیب فرماوے، آمین آکھو چاوچی آواز نہ۔ امام الانبیاء علیہ السلام جڑے لے ممبر تے بہت واز بیان ارشاد فرمان سناوے نہا، تول میں احضرانہ سنن والے بھی جنت دے باغ دے اندر ہوندے آن، سناون والا خطیب الانبیاء بھی جنت دے باغ دے اندر ہوندہ آئی۔ نبی صلی نے فرمایا کہ میرے یارو وفادارو، میرے دیوانے پروانے صحابہ مہاجرین و انصار، لبیک یا رسول اللہ۔ ممبر تے بہت سرکار نے فرمایا آج الہ العالمین نے میں کو ایک ذکر عطا فرمائے اور فرمائے کہ میں اللہ چاہنا کہ انعام خدا دا ہوئے تے بیان کرن والی زبان محمد مصطفیٰ دی ہوئے۔ اے سونا اپنی زبان ختم نبوت دے نال اعلان فرماؤ۔ نبی صلی نے فرمایا او اعلان بیان ہے کہ اللہ پاک نے فرمائے کہ تہاڈا کلمہ پڑھن والا امتی چاہے عربی ہوئے، اجمی ہوئے، قریشی ہوئے، ہاشمی ہوئے، کہیں جا ملک خو کھلڑ دے رہن والا کیوں نہ ہوئے، فرمایا کہیں قوم برادری کنبے قبیلے دے نال تعلق رکھن والا کیوں نہ ہوئے، کتنی عمر والا کیوں نہ ہوئے، کہیں زمانے دے نال تعلق رکھن والا کیوں نہ ہوئے، مسجد دے اندر، مدرسے دے اندر، مکان دے اندر، جنگل صحرا اور دکان دے اندر، حتیٰ کہ اپنے گرم نرم بسترے دے ویچ سامتے لوکتے بھی اگر تہاڈا کلمہ پڑھن والا مرد عورت ایک دفعہ سبحان اللہ آنکھ چھوڑے، میں ہی سبحان اللہ دا اتنا تے مصطفیٰ دے تو فعل وزن بڑا چھوڑے۔ فرمایا زبان بعد بند ہوندی ہے، زمین تو رکھ دے آسمان تک آدھ خلاقوں میں نیکیاں دنال پہلے پر فرما چھوڑے نا۔ پتہ نہیں کتنی دفعہ سبحان اللہ آنکھ لے سو آنکھو چوال سبحان اللہ۔ میں مختصر ٹائم دے اندر بیان یہ کرنا چاہنا کہ سرکار دو عالم جناب محمد رسول اللہ سارے آنکھو صلی اللہ علیہ وآلہ وسلم دیا ہیں 4 بیٹیاں۔ کتنی بیٹیاں ہیں؟ 4۔ پہلی دنا سیدہ زینب، دوجی دنا سیدہ رقیہ، تریجی دنا سیدہ ام کلثوم اور چوتھی دنا سیدہ فاطمہ الزہرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ زینب اپنی بڑی بیٹی دا نکاح اپنی گھر والی حضرت خدیجہ دے بھڑینجے ابو العاص دے نال فرمایا، سیدہ رقیہ دا نکاح سیدنا عثمان ابن عفان دے نال فرمایا، اور سیدہ ام کلثوم دا نکاح بھی آپ نے سیدنا عثمان ابن عفان دے نال فرمایا، اور چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہرا دا نکاح آپ نے اللہ دے حکم دے نال سیدنا علی المرتضیٰ دے نال فرمایا۔ نعرہ تکبیر بول پاو کوئی حرج نہیں، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء اللہ، شان قرآن۔ حضرت مولانا علامہ عبدالغنی صاحب انشاءاللہ تشریف فرماہن، انہاں دا بھی بیان ہو سی۔
میں چاہنا کہ تہاڈے سامنے میں خاتون جنت پیغمبر دی لخت جگر نور نظر سیدہ فاطمہ الزہرا دا نکاح شادی جڑی سیدنا علی المرتضیٰ دے نال ہوئی ہے، میں اسے دا کچھ حصہ بیان کراں۔ اللہ تبارک و تعالی آپا کو عمل دی توفیق نصیب فرماوے۔ لیکن میں بیان کرن تو پہلے تمہید دے طور تے ایک لفظ کھیساں کہ اللہ نے قرآن دے اندر فرمائے کہ پاک مرد پاک عورتاں واسطے اور پاک عورتاں پاک مرداں واسطے، اور ایویں نظر آئے حضرت آدم علیہ السلام طیب پاکیزہ ہن۔ اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام واسطے طیبہ پاکیزہ حضرت حوا دا نکاح دا انتخاب فرمایا۔ حضرت ابراہیم علیہ السلام طیب طاہر ہن، رب العالمین نے انہاں دے نکاح اور بیویاں واسطے حضرت سارہ حضرت حاجرہ دا انتخاب فرمایا۔ آمنہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صرف طیب نہیں اطیب ہن۔ اللہ نے پیغمبر واسطے طیبہ عائشہ دا نکاح دا انتخاب فرمایا، سیدہ طیبہ حفصہ دا انتخاب فرمایا، حضرت جناب زینب دے نکاح دا انتخاب فرمایا، اور ریحانہ میمونہ جویریہ دے نکاح دا انتخاب فرمایا۔ الہ العالمین نے پاکیزہ لوگا واسطے پاکیزہ عورتہ دا انتخاب فرمائے۔ سیدنا علی المرتضیٰ پاکیزہ ہن تا اللہ نے انہاں دے نکاح واسطے بھی خاتون جنت سیدہ فاطمہ الزہرا دے نکاح دا انتخاب فرمائے۔ سبحان اللہ آکھو چی آواز نال۔ امام الانبیاء علیہ السلام تشریف فرمائن۔ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جناب سیدنا علی المرتضیٰ کو فرمائن کہ اے علی المرتضیٰ ونجو الہ العالمین دے پیارے رحمت للعالمین پیغمبر اس انتظار دے وچ لگ دن اساں ہمراز نبوت ہیں۔ معلوم ہوندہ ہے کہ انتظار پہ کریں جو فاطمہ دا رشتہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرے انداز تو نظر پیاند ہے۔ نبی سائیں تو ہاڑا انتظار پہ کریں جو علی المرتضیٰ آمن تے میں انہاں دے نال اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا دا نکاح اور شادی فرماواں۔ جناب سیدنا علی المرتضیٰ سائیں امام الانبیاء علیہ السلام دی خدمت دے اندر تشریف لے گئے۔ ابا نہیں گیا جو ابا دنیا تو رخصت ہو گیا، اماں نہیں گئی جو اماں دنیا تو رخصت ہو گئیان۔ جناب سیدنا علی المرتضیٰ شیر خدا سائیں آپ امام الانبیاء علیہ السلام دی خدمت دی اندر گئے۔ وائیں تے جناب سیدنا علی المرتضیٰ سائیں نے فرمایا یا رسول اللہ میں جناب دے کول اس واسطے آیا کہ میں مہمان اور تہاڈا بیٹا بننا چاہنا۔ امام الانبیاء علیہ السلام نے سیدنا علی المرتضیٰ دے الفاظ سنتے سمجھ گئے جو علی میرے کولو فاطمہ دا رشتہ منگن واسطے آئے کھڑے۔ امام الانبیاء علیہ السلام نے جناب سیدنا علی المرتضیٰ دا اے فرمان سنتے آپ نے جواب دے اندر فرمایا اہلا و سہلا مرحبا۔ سبحان امام الانبیاء علیہ السلام نے جناب سیدنا علی المرتضیٰ کو جواب دیندے ہویا فرمایا اہلا و سہلا و مرحبا۔ اس دا مطلب ہے آئی کہ میں مصطفیٰ دی طرف وہاں
اس واسطے نبی علیہ السلام اے الفاظ آکھتے گویا کہ پہ فرمائنے ان کہ میں محمد اپنی مرضی دے نال بلیندہ نہیں ہاں، میں محمد اپنی مرضی دے نال سچیندہ نہیں ہاں، میں محمد اپنی مرضی دے نال کوئی کم نہیں کرے نا، الہ العالمین دے حکم دے نال ہر کم کرے نا۔ میرا اللہ اے پسند پیا کریں دے کہ بیٹی پیغمبر دی زہرا ہوئے تے نکاح والا علی المرتضی ہوئے۔ ذرا سبحان اللہ کرنا۔ امام الانبیاء علیہ السلام نے جناب سیدنا علی المرتضی دے کولو پوچھا ہے، اے میرے بھائی علی ذرا وضاحت دے نال دسو شادی دے اخراجات دا انتظام اور حق المہر واسطے کوئی پیسے درہم دنانیر اشرفیاں بھی ہیں یا کہنا؟ جناب سیدنا علی المرتضی سائیں نبی سائیں کو جواب دیتے فرماون لگن یا رسول اللہ تو سا سمجھ دے ہوئے جو جناب دے حکم دے نال مکہ چھوڑ دے مدینہ ہجرت کرتے آ گیا، مال مڈی گھر اپنا ساری جائیداد مکے دے اندر جناب دے حکم دے نال چھوڑتے آ گیا، صرف جوڑا کپڑا دا ہائی جناب دے حکم دا انکار نہیں کیتا، مکہ چھوڑتے مدینے دے اندر آ گیا۔ میرا والد بھی دنیا تو رخصت ہو گئی ہے، میری والدہ بھی دنیا تو رخصت ہو گئی ہے، والرہندہ بھی تو ہاڑے کول پیاں۔ یا رسول اللہ میرے کول دعوت ولیمہ واسطے اور شادی واسطے خرچے دے انتظام واسطے کوئی نہ پیسے نہ درہم نہ دنانیر نہ اشرفیہ نہ کوئی سونا نہ چاندی۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا والوی کوئی شے اگر موجود ہوئے تے دسا چھوڑ۔ جناب سیدنا علی المرتضی صحیح فرماون لگن یا رسول اللہ اے میرے ہاتھ دے اندر تلوار ہے، اس تلوار دے نال میں کفار و مشرکین اور عیسائیاں یہودیاں دے نال جہاد کرے ساں، اگر آکھو تو میں یہ تلوار ویچتے اپنی شادی دے خرچ واسطے انتظام کرتے آواں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے تلوار علی اپنے کول رکھ، اس واسطے کہ اسے تلوار دے نال الہ کلمت اللہ واسطے جہاد کرنا ہے۔ جناب سیدنا علی المرتضی سے فرماون لگے یا رسول اللہ وال میرے کول ایک لوہے دی جیکٹ جے کو زراح دن میدان دے اندر بندہ پاتے ویندے تاکہ تیر و تلوار آمن اس لوہے والی جیکٹ تے لگن تے جسموں پار نہ ہو سنگن۔ یا رسول اللہ او لوہے والی جیکٹ بھی موجود ہے اور میرے کول ایک گھوڑا بھی ہے، اس گھوڑے تے سوار ہوتے میں دشمنہ دیا صفہ دے اندر وانتے الہ کلمت اللہ واسطے جہاد کرے ساں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا تلوار بھی اپنے کول رکھ، گھوڑا بھی اپنے کول رکھ، اے جڑی لوہے والی جیکٹے جے کو زراح دن چاہتے ونج مدینے دے بازار دے اندر وانجتے ویچتے آ، جیڑا ہی زراح دے بدلے دے اندر پیسہ مل سی ہوں پیسے نال حق المہر بھی ادا کرے سوں تے میرے صحابہ دی دعوت بھی کرے سوں۔ سبحان اللہ۔ سیدنا علی المرتضی سائیں امام الانبیاء علیہ السلام دی اجازت اور حکم دنال اے زیرہ چاہتے مدینے دی مارکیٹ دے اندر آئین، مدینے دی بازار دے اندر آئین، آتے سیدنا علی المرتضی سائیں اے زیرہ واسطے اے زیرہ بیچن واسطے ہوکا تیلان پہ کرینن۔ اچانک سیدنا عثمان ابن عفان تشریف لائین، حضرت عثمان ابن عفان نے فرمایا اے میرے بھائی علی خیر ہے کیوں زیرہ پہ بیچیں دے وے؟ امام الانبیاء علیہ السلام دے جناب والا صحابی حضرت علی المرتضی سائیں جواب دیتے فرمائنے اے میرے بھائی عثمان تو کو نہیں پتا کہ امام الانبیاء علیہ السلام نے میرا نکاح فاطمہ الزہرا دے نال کرن دا ارادہ فرمائے، میرے کول درہم دنانیر شرفیاں سونا چاندی نہ ہائی، اس واسطے رحمت للعالمین نے فرمائے ونجو وائیں تے زیرہ ویچتے آؤ جیڑے پیسے
پیسے مل سن حق المہر بھی ادا کرے سوں تے صحابہ کرام دی دعوت بھی کرے سوں نبی علیہ السلام دے فرمان دے نال میں اپنی زیرہ ویچن واسطے آیا جناب سیدنا عثمان ابن عفان نے سودا کیتا ہے پیسے تائے ہوئے او پیسے سیدنا علی المرتضی کو پکڑا چھوڑیں جیڑے ویلے سیدنا علی المرتضی سائیں زیرہ دیتے پیسے لون تو بعد قدم چاہتے ٹرن لگے جناب سیدنا علی المرتضی سائیں جناب سیدنا عثمان ابن عفان روکتے فرماون لگے اے میرے بھائی علی میں عثمان چاہنا کہ زیرہ بھی لائے ون پیسے بھی لائے ون میں یہ چاہنا کہ میری سالی پیغمبر دی بیٹی دنال تو آڈا نکاح پیا ہوں دے آپ بھائی پہ بن دے ہیں اپنی گھر والیاں بھینا ہیں آپ ایک ویدے ہم ظلف دے سانڈو پہ بن دے ہیں اے زیرہ بھی لائے ون اے پیسے بھی لائے ون میں عثمان چاہنا کہ نکاح علی المرتضی اور فاطمہ الزہرا دا ہوئے تے خرچہ عثمان بن عفان دا ہوئے سبحان امام الانبیاء علیہ السلام دے کول جناب سیدنا علی المرتضی سائیں اے زیرہ ویجتے واپس لگے گئن والزیرہ بھی نال پیسے بھی لے تے امام الانبیاء علیہ السلام دے خدمت دے اندر آکھ چھوڑیں میں کوئی محسوس ہوں دے رحمت للعالمین پیغمبر نے اپنی زبان ختم نبوت دے نال فرمایا وان علی وان بلال صحابہ کرام کو وائن تے سڈے دیتے آؤ وائن تے میں محمد دا پیغام دیتے آؤ فلانی دیوہارا مسجد نبی دے اندر علی المرتضی تے میری بیٹی فاطمہ دا نکاح ہونا ہے اور نکاح بھی اس جگہ ہونا ہے جیڑا مقام ہے ریاض الجنت سبحان اللہ سیدنا علی المرتضی اور سیدہ فاطمہ الزہرا دا نکاح ریاض الجنت دے اندر ہوئے میں آکھنا چاہسا صحابہ کرام جمع ہو گئے صحابہ جمع ہوئے حضرت علی المرتضی تشریف گنین امام الانبیاء علیہ السلام بھی تشریف فرماہن ہون سیدنا علی المرتضی دا نکاح پیا ہوں دے نکاح کون پڑھاوے سیدنا ابو بکر موجود ہیں سیدنا عمر موجود ہیں سیدنا عثمان ابن عفان موجود ہیں لیکن امام الانبیاء علیہ السلام نے فرمایا بیٹی بھی میری تے نکاح بھی محمد آپ پڑھے سی سبحان اللہ آکھنا اچھی آدھرات بیٹی بھی میری نکاح بھی میں محمد آپ ادا فرمائے سا پڑھے سا ول میں آکھنا چاہ سا اے جگہ بھی آلہ اے ریاض الجنت دا مقام بھی آلہ اے صحابہ دا مجمع شادی والے بھی آلہ اے نکاح جنہ پیا ہوندہ مرتضی بھی آلہ مرتضی دی دلہن مرتضی دی بیوی سیدہ فاطمہ الزہرا بھی آلہ تے نکاح خان محمد مصطفیٰ بھی آلہ سبحان اگر ایک شاید بیان کرو فضیلت اے تک ہم لمبا ہوئے چی سبحان اللہ آنکھوں میں گال بکاما اچھی آواز لال اے دلہا بھی آلہ اے دلہن بھی آلہ اے مقام جڑے مقام تے نکاح پیا ہوندہ ہے اے ریاض الجنت دا مقام بھی آلہ میاں سیدنا علی المرتضی اور سیدہ فاطمہ الزہرا دی عظمت شان مقام کی میں کوئی گھٹا سکتا ہے جنہ دا نکاح مدینے دے اندر مدینے دی مسجد نبی دے اندر مسجد نبی دے ریاض الجنت والے حصے دے اندر جنت دے باغ دے وچ بہت امام الانبیاء آپ نکاح پہ پڑھے ہیں میں آدھا تیرا نکاح خان مولوی ہوئے تیرا نکاح خان کاری ہوئے تیرا نکاح خان خطیب ہوئے تیرا نکاح خان کوئی مرکزی لیڈر ہوئے سیدنا علی المرتضی فاطمہ الزہرا دا نکاح خان عام نہیں بلکہ او پیغمبر ہے جس پیغمبر دی ذات آلہ جس پیغمبر دی صفات آلہ جس پیغمبر دا در آلہ جس پیغمبر دا گھر آلہ جس پیغمبر دا فکر بھی آلہ جس محمد دا ذکر بھی آلہ سبحان اے اس پیغمبر نکاح خان بن
بنے بیٹھے جڑے پیغمبر دی شان دے اندر اللہ نے سارا قرآن نازل فرما چھوڑا ہے اے نکاح خان ایسا آلہ اگر اس نکاح خان دے چہرے دا ذکر آوے اللہ فرمائنے وَالضُّحَا اگر ہی پیغمبر نکاح خان دی زلف دا تذکر آوے اللہ قرآن دے اندر فرمائنے وَاللَّيْلِ اِذَا سَجَا اگر ہی نکاح خان محمد مصطفیٰ دے سینے دا تذکر آوے اللہ قرآن دے اندر فرمائنے علم نشرح لک صدرک اگر ہی نکاح خان پیغمبر محمد مصطفیٰ دے شان مقام عظمت رفت صداقت امانت دیانت شرافت دا ذکر آوے اللہ فرمائنے ورفعنا لک ذکرک اگر میرے ہی پیغمبر نکاح خان دے شہر دا تذکر آوے اللہ فرمائنے لا اقسم بہذا البلد والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اگر ہی نکاح خان پیغمبر دے چادر دا تذکر آوے اللہ دا قرآن بیان کریں دا یا ایوہ المدثر اگر ہی نکاح خان پیغمبر دی کالی کملی دا تذکر آوے اللہ دا قرآن بیان کریں دا یا ایوہ المزمل اگر ہی نکاح خان پیغمبر دے لباس دا تذکر آوے اللہ دا قرآن بیان کریں دا وَسِيَابَكَ فَطَاهِرْ اگر ہی نکاح خان محمد مصطفیٰ دے زبان فیض ترجمان دا تذکر آوے اللہ دا قرآن بیان کریں دا لا تحرک بھی لسانک لتعجل بھی اگر ہی پیغمبر نکاح خان دی اکھ دا تذکر آوے اللہ دا قرآن بیان کریں دا ما زاغ البصر اگر ہی نکاح خان پیغمبر محمد مصطفیٰ دے جماعت دا تذکر آوے ابو بکر دا تذکر آوے عمر دا تذکر آوے عثمان دا تذکر آوے علی المرتضی دا تذکر آوے مہاجرین و انصار صحابہ دا تذکر آوے اللہ دا قرآن بیان کریں دے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ ہی پیغمبر نکاح خان محمد مصطفیٰ دے صفات دا تذکر آوے اللہ دا قرآن بیان کریں دے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا ہی نکاح خان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج باوے عائشہ ہوئے افسہ ہوئے رقیہ عائشہ ہوئے افسہ ہوئے خدیجہ ہوئے صفیہ ہوئے میمونہ ریحانہ جویریہ ہوئے حضرت ام حبیبہ ام سلمہ ہوئے میرے پیغمبر محمد مصطفیٰ نکاح خان اتنے اعلیٰ کہ انہاں دی ازواج دا تذکرہ بھی قرآن کریں دے فرمایا یا نساء النبی اگر ہی نکاح خان محمد مصطفیٰ دے بیٹیاں دا تذکرہ آوے حضرت زینب دا تذکرہ آوے حضرت ام کلثوم دا تذکرہ آوے حضرت رقیہ دا تذکرہ آوے سیدہ فاطمہ الزہرا دا تذکرہ آوے ہی پیغمبر دی بیٹیاں دا تذکرہ بھی اللہ دا قرآن کریں دے فرمایا وبناتکا ہی پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی صفت امتیاز دا تذکرہ آوے اللہ دا قرآن بیان کرتے آدھے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ فرمائنے کہ میں بھیجن والا رب العالمین آتے نکاح پڑھاون والا محمد رحمت للعالمین ہے امام الانبیاء علیہ السلام نے ریاض الجنت دے اندر بہے تھے جناب سیدہ فاطمہ الزہرا اور جناب سیدنا علی المرتضیٰ دا نکاح آپ پڑھائے دلہن بھی بے مثال ہے مقام بھی بے مثال ہے دلہا بھی بے مثال ہے نکاح پڑھاون والا نکاح خان بھی بے مثال ہے بے مثال ہے کہنا سبحان اللہ آنکھو ذرا والگواہ کون ہن گواہن ویسے عمومی مجلس صحابہ سیدنا علی المرتضیٰ فاطمہ الزہرا دے نکاح دے گواہ عمومی مجلس آئی لیکن خاص کر نام زد گواہ جناب سیدنا صدیق اکبر ہن اور سیدنا فاروق اعظم ہن سبحان اللہ اور ایسے نکاح خواہن کہ نبی علیہ السلام نے آج تک اپنے بیٹی دے گواہاں کو اپنے نال اپنے روزے دے اندر سما چھوڑے
اس واسطے کہ سیدنا ابو بکر صدیق دا جڑے لے جنازہ اٹھن پیا وفات تو پہلے پوچھا گیا ابو بکر تو کو کت دفن کروں؟ جناب سیدنا صدیق اکبر نے فرمایا نہ میں زندگی اپنی مرضی دے نال گزاریے نہ میں مرن تو بعد قبر اپنی مرضی دے نال لمنا چاہنا، زندگی مصطفیٰ دی مرضی دے نال گزاری ہے، میں چاہنا ہاں قبر بھی میرے واسطے مقرر میرا محمد مصطفیٰ آ فرمانے میں۔ جڑے لے جنازہ ہو گئی ہے جناب سیدنا صدیق اکبر دا آخری گالی پیا کرے نا توجہ فرماؤ، جناب سیدنا صدیق اکبر دا جنازہ ہو گئی ہے، چونکہ جمادی الثانی دا مہینے اور 12 جمادی الثانی کو آپ دی وفات ہے، اس واسطے 22 جمادی الثانی کو آپ دی وفات ہے، اس واسطے ایک گال کرتے وال اجازت چاہنا جناب سیدنا صدیق اکبر دی وصیت دے مطابق آپ دے جنازہ پڑھن تو بعد آپ دی میت کو چاہتے نبی سائیں دے روزے دے سامنے وائنتے رکھ لیتا گئے، پیغمبر دا روزہ پاک بند ہے، دروازے بند ہیں، کنڈی لگی ہوئی ہے، جناب سیدنا علی المرتضیٰ سائیں اپنی زبان شجاعت دے نال فرماون لگے جا رفیقو کا یا رسول اللہ، اے اللہ دے رسول توہاڈا رفیق آگئی ہے، توہاڈا صدیق آگئی ہے، اے چاہندن جو قبر اتھائی بنے جتھے محمد مصطفیٰ فرما دیوین، جیڑے ویلے سیدنا علی المرتضیٰ نے فرمایا جا رفیقو کا کتاباں دے اندر آندہ ہے امام الانبیاء علیہ السلام دے روزہ پاک دا کنڈا آپ کھلے، دروازہ آپ کھلے، امام الانبیاء علیہ السلام دے قبر مبارک دے وچ آواز آئیے اوصل الحبیب الی الحبیب، اے رفیق نہیں آیا اے حبیب آئے، فرمایا میں حبیب خدا ہاں تے حبیب مصطفیٰ ہے۔ امام الانبیاء علیہ السلام نے اپنی قبر دے وچ آواز دیتے فرمایا اوصل الحبیب الی الحبیب، اے حبیب میرے دروازے تے آگئی ہے، اس کو میرے نال سما چھوڑو۔ صحابہ کرام نے روزے دے اندر سما چھوڑا ہے، آج تک 1450 سال ہو گئے، جناب سیدنا صدیق اکبر، جناب سیدنا فاروق اعظم، سیدنا علی المرتضیٰ دی شادی دے گواہ، جناب سیدہ فاطمہ الزہرا دی شادی دے گواہ، آج بھی میرے پیغمبر دے نال روضہ اقدس دے اندر موجود ہیں۔ پتہ نہیں تے کو مرن تو بعد جنت مل دی ہے یا نہیں مل دی، پتہ نہیں میری موت تو بعد جنت مل دی ہے یا نہیں مل دی، پتہ نہیں خطیب تے واعظ دے موت تو بعد جنت مل دی ہے یا نہیں مل دی۔ الہ العالمین نے سیدہ فاطمہ الزہرا دے شادی دے گواہاں کو فوراً انتقال تو بعد جنت دے باغ دے وچ مصطفیٰ دے نال سما چھوڑے۔ میرا مصطفیٰ آج تک جنت دے اندر، میرے مصطفیٰ دا ابو بکر بھی جنت دے اندر، عمر بھی جنت دے اندر۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا قیامت علی دی مہارا میرا ایہو روزہ پاک کھل سے، میں بھی نکل سانتے ابو بکر عمر بھی نکل سین، میرا سجا ہاتھ ابو بکر صدیق دے مونڈے تے ہو سی، کھبا ہاتھ حضرت عمر دے مونڈے تے ہو سی۔ نبی سے فرمایا ہا قضا نباس یوم القیامہ، اسے طریقے دنال اساں اٹھی سوں۔ رحمت للعالمین سائیں پہ فرمینے ہن سیدنا علی المرتضیٰ دے نکاح دے گواہ ابو بکر کو، اے ابو بکر انت صاحبی فی الغار، انت صاحبی فی المسار، انت صاحبی علی الحوض، انت صاحبی فی الجنہ۔ فرمایا میں غار دے اندر ویسا ابو بکر میرے یار غار بھی ہو سی، میں مسار دے اندر ویسا ابو بکر مسار دے اندر بھی میرا یار ہو سی، میں حوض کوثر تے ویسا حوض کوثر تے بھی ابو بکر میرا یار ہو سی، اور جنت دے وچ ویسا جنت دے اندر بھی میرا ابو بکر میرا یار ہو سی۔ سبحان اللہ تعالیٰ آپا سارا کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت سنت اور صحابہ کرام دی عظمت اور اہل بیت اولیاء اللہ دی غلامی کرن دی توفیق نصیب فرماویں۔ اس مجلس کو اللہ تعالیٰ قبول فرماویں۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔